نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا. نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا. میرا کوئی کمال نہیں، گاڈ کا کرم، اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا. اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں، اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا. مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا. نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا. وہ انگلش کی سمجھ آئی جے کوئی نہ وہ بولتے چھٹو کی ہوئے. ہاں اس واسطے میرے بھائی آئیے ذرا غور کیجئے. میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اتباع جڑا بندہ کردا ہے رب او دے نا محبت کردا ہے، او دے نا رب محبت کردا ہے. کنواں بندہ ہو گیا؟ دوسرا. پہلا کیڑا ہے؟ نماز اس طرح پڑھدا ہے کہ میرا رب مینوں ویندا پیا اور اے دا نا ہی احسان ہے. اینو احسان کہندے نے نماز خشوع خضوع نہ پڑھن والا. دوجا بندہ نبی دی اتباع اور اطاعت کرن والا. آئیے ذرا غور کیجئے. اس تو اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دی اگے تیسرا بندہ آ گیا ہے. آئیے ایک بندہ اوے نبی علیہ الصلوۃ والسلام دے کول، یہ تیسرا بندہ ہے. نبی علیہ السلام کو ایک صحابی آندا ہے، آن کے آندا ہے محبوب جی مینوں ایسی نیکی دس دیو جیڑی میں نیکی کراں رب بھی میرے نال پیار کرے تے اللہ دے بندے بھی میرے نال پیار کرن. سبحان اللہ. یارو صحابہ کنے عظیم انسان سن جنہاں نوں 24 گھنٹے آخرت دی فکر رہندی سی تے سانو 24 گھنٹے ہی فکر رہندی ہے بھی مال آنا کدھروں ہے. بولتے نے تے او دے نال دھوکھا کرنا ہے، او دے نال ڈاکا مارنا ہے، او دے نال فراڈ کرنا ہے. ساڈی دنیا دی سوچ تے صحابہ دی آخرت دی سوچ تے نیکی دی سوچ. ہر صحابی آندا سی کہ میں ایدے نالوں بھی نیکی کرن دے اندر سبقت لے جا، ایدے نال میں سبقت لے جا، ایدے نال میں سبقت لے جا. کچھ کنگال قریب صحابہ ہے نا آن کے اندر محبوب جی عمرہ لوگ مال خرچ کر کے ساڈے تو اگے ننگ گئے تے سانو بھی کوئی وظیفہ دسو مال تے ہے کو نہیں. فرمایا تو ہی ذکر کریا کرو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر پڑھیا کرو. تسی انہاں نوں اگے ننگ جاؤ. انہاں نوں بھی کہے دسیا بھی نبی پاک نے نا جڑے غریب صحابہ نے انہاں نوں اے عمل دسیا، انہاں بھی یہ عمل کرنا شروع کر دیتا، ذکر کرنا شروع کر دیتا. تے صحابہ کہندے اللہ رسولو جڑے عمرا نے انہاں نوں پتہ نہیں خبر کنے دتی، او بھی یہی ذکر کری جاندے نے جو سانو تہاں دسیا. اسی تے غربت دی وجہ تو پوچھیا سی بھی مالداراں نالوں اگے لگ جائیے. تے محبوب جی آقا فرماندے نے ہن میں کی کر سکنا؟ پھر انہاں دا شوق ہے نا وہ مال خرچ کر کے بھی ذکر کر کے بھی وہ تھوڑے نو پہلو جنت جانا چاہتے ہیں. اللہ اکبر. تاکہ کاش یہ شوق ساڈے اندر بھی پیدا ہو جائے. بولو کہو آمین. کی ہویا جی؟ جگاں دے پیر فرماندے نے یہ صحابی آندا اللہ دے رسول مخلوق تے اللہ میرے نال پیار کرے. حدیث سنیے آقا فرماندے نے آندا دلنی علی عمل اذا عملتہ احبنی اللہ و احبنی الناس. فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ازہد فی الدنیا یحبک اللہ وازہد فیما فی ایدی الناس یحبک الناس. آقا فرماندے نے سن تو نسخہ پوچھیا کہ اللہ بھی میرے نال پیار کرے تے او دی مخلوق بھی پیار کرے. اللہ فرماندے نے دنیا دے کولوں تو بے طلب ہو جا، دنیا دی طلب نہ رکھیا کر، دنیا تو بے رغبتی ورتنی شروع کر دے، دنیا دا لالچی نہ بن، دنیا دی محبت اپنے دل چو کٹ دے. اللہ اللہ تے اللہ تیرے نال پیار کرے گا. اللہ اللہ جو کسے دے پاس ہے کسے کول ہے او دے اتے نظر نہ رکھ.
مراد کی ہے کسی دی جیب تے نظر نہیں رکھنی. بول دے پہ 24 گھنٹے یہ تو کوئی چارہ نے لب بھی جان دے چنگی گل. کسی دی جیب تے اگر کسی کو مال ہے وہ دے مال وال نہ وے دنیا تو کنارہ کش ہو جا. کیوں؟ الدنیا قلیل، دنیا قلیل ہے تے آخرت طویل ہے. قلیل دا معنی محدثین نے بڑا کیتا ہے لیکن میں وہ کرنا نہیں چاہتا. ممبر ہے جمعہ بڑی پیڑی مثال دیتی. بلکہ ایک حدیث اور یاد آئی، بکری دا ایک بچہ مردہ پہ ہے، آقا فرمان لگے بھئی مردار نو کو صحابی پسند کر دے ہو تسی؟ اللہ رسول مردار انو کون پسند کر دے؟ یہ تو مریا ہے تے مریا نو اسی فرمایا جرا مردار پہ ہے نا مریا، اللہ دی نظر دے اندر اس مردار نالوں بھی بدتر ہے دنیا. اے دنیا دا سازو سامان، دنیا دا مال، دن رات انسان کرتا ہے میرا مال میرا مال، مال واسطے سکے بھرا مار دے، دنیا دی جائیداد واسطے اپنے انو قتل کر دے. تھوڑے کو گلویڑ ہے قصور اوتھے ایک بھائی نے حساب کتاب کرن چ نہ کو 500 کو 1000 دا کو وعدہ کڈ بھرا نو 3 فیر مار دیتے کہ تو 1500 دا پھیر کیوں کیتی. لو 3 فیر مارے سکے بھائی نے، مترے نے نہیں. یہ دنیا ایسی ہے، 2 بندے میں لڑ دے ویکھے آکھن میری میری اے پدر ترتی میری ہے او تیری ہے. زمین آکھیا تسی دوویں ہی وچ ہنیرے ہو، نہ میں او دیاں نہ میں تیریاں، تسی دوویں ہی بندے میرے ہو. اس واسطے زمین تو نہ لڑیا کر، جائیداد تو نہ لڑیا کر. آقا فرماندے نے میرے صحابیہ اگر تو چاہنے اللہ تیرے نہ پیار کرے، رب تیرے نہ محبت کرے، دنیا دا لالچ چھڑ دے، دنیا تو بے رغبتی ورت لے، دنیا چھڑ دے تے لوکاں دے مال وال دھیان نہ کریا کر. جے کسے کو مال دولت ہے او دے وال نہ ویکھیا کر. یاد رکھ جدو اس حویلی چو تو نکل جانا ہے، جیڑا مال تو چھڑ کے جانا ہے، یہ مال تیرے پچھلیاں نے سام لینا ہے، تیرے کم نہیں ہونا. تیرے کفن نو تے نہ جیب بھی نہیں لانی، تیرے کفن نو نہ سین بھی نہیں مارنی. اس واسطے آقا فرماتے نے اگر تو چاہنا ہے کہ اللہ میرے نہ پیار کرے پھر ایک نسخہ نوٹ کر لے، آج تو بعد تو دنیا دا طالب نہیں، تو آخرت دا طالب ہے. دنیا نو آخرت دے اتے ترجیح نہ دیں، بلکہ دنیا دا سفر قلیل ہے، اگے سفر بڑا طویل ہے. دنیا دا سفر عارضی ہے، اگلا سفر جیڑا او دا پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے. نبی علیہ السلام فرماندے نے آئیے اگے ایک اور بندہ، چوتھا بندہ کیڑا ہے؟ نبی علیہ السلام فرماندے نے چوتھا بندہ جیڑا بندہ حیا والا ہے، جیڑا بندہ پردہ پوشی کردا ہے دوسرے مسلمان دے عیباں تے، اللہ پاک اس بندے نہ بڑی محبت کردے نے. اللہ آقا فرماندے نے ان اللہ عز وجل حیٌ ستیر یحب الحیاء والستر فاذا اغتسل احدکم فلیستتر. اللہ جیڑا اللہ اینا حیا والا ہے کہ اللہ اپنے بندیاں دے عیباں تے اتے پردے پاندا ہے. اللہ حیا دار ہے، حیا نو پسند کردا ہے. جیڑا بندہ بے حیا ہے رب نو پسند نہیں کردا. اللہ حیا والا ہے. اللہ پاک فرماندے نے بے شک اللہ بڑے پردے ڈالن والا ہے، حیا دار ہے تے پردے پوشی نو پسند کردا ہے. جیڑا بندہ من ساتر مسلمن ساترہ اللہ یوم القیامہ، وہ تیرا رب تیرے عیباں تے پردے پاندا ہے، تو بھی مسلمان پائی دے عیباں تے پردے پایا کر. جیڑا بندہ دنیا دے اندر مسلمان پائی دے عیباں نو کج دے او دے تے پردے پاندا ہے،
قیامت دا دن ہوئے گا سترہ اللہ یوم القیامہ جدوں کوئی پردہ نہیں ہوئے گا رب پھر او دے عیباں تے پردے پائے گا لیکن اسی ہن او ویکھیا یار اگلے دن اینو ویکھیا چوری کردا ہوندا سی بول دے اگلے دن ایویں لوکاں دی چوریاں کر اج نمازی بن گیا اسی معاف تے نہیں نہ کردے رب تے معاف کردا کہ نہیں او بولو او تیری معافی تے کانسو ہی بس آئے کانسو حیا والا کتے علیحدگی بہ کے نا اللہ کولو ڈر کے کڈ دے رب آندے جڑا مکھی دے سر جنہ قطرہ کڈیا ہی نا میں انے کو قطرے نہیں تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈا کر دے مینوں حیا اوندی ہے کہ تو میرے کو منگے تو میں تینوں دیا نا اللہ نے مینوں حیا ہوگی اس واسطے اللہ حیا دار ہے اللہ پردہ پوشی نو پسند کردا ہے مسلمان بھائی دے آبا تے پردے پایا کر اگر چاہنا ہے میرا رب میرے نال پیار کرے کسی کو گناہ ہو گیا تو دے گناہ نو کمزوری نہیں سمجھنا چاہیے کہ جتھے مرضی بیٹھ کے توا شروع کر دیتا نبی علیہ السلام نے کی فرمایا من سلم المسلمون من لسانہ و یدہ مسلمان ہے ہی ہوئے جدی زبان تے ہاتھ کو دوجا مسلمان محفوظ ہے وہ مسلمان نہیں جدی زبان کو مسلمان ہاتھ کو مسلمان محفوظ نہیں زبان نہ غیبتہ کری جاندا ہے چغلیاں کری جاندا ہے مسلمان نو ذلیل کری جاندا ہے المسلم اخو المسلم لا یظلمہ ولا یخذلہ ولا یحقرہ کوئی مسلمان کسے مسلمان تے ظلم نہیں کردا کوئی مسلمان کسے مسلمان نو ذلیل نہیں کردا کوئی مسلمان کسے مسلمان نو حقیر نہیں سمجھدا اے جے مسلمان جڑا کسے دی غیر موجودگی دے اندر کسے جگہ تے کسے مسلمان دی ضلالت کردا ہے کسے مسلمان دی تسلیل کردا ہے کسے مسلمان دے عیب بیان کردا ہے وہ بندہ کول نہیں آقا فرماندے نے اینو اس وقت تک موت نہیں آئے گی جب تک اس جگہ تے بندہ خود ذلیل نہیں ہوئے گا تے جڑا بندہ پردہ پوشی کردا ہے یاد رکھو ایک آج مصرع یاد کر کے لے جاؤ جرم کولوں گناہ کولوں نفرت کریا کر گناہگار کولوں نفرت نہ کریا کر